بھائی اپنا محاسبہ نفس کر لے آج دا خطبہ جمعۃ المبارک ادا کرن تو بعد اکیلا ایک کمرے دی اندر بے جائیں تے بے کے اپنا محاسبہ کر لیں محاسبہ کی کرنا ہے ہج کر کے جناب تنہائی اندر بے جانا ہے تے محاسبہ کرنا ہے 2024 دی اندر میں کنیاں کے نمازاں پڑھیاں نے 2024 دی اندر کنہ کہ میں قرآن دی تلاوت کی تھی 2024 دی اندر میں کتنا کہ ذکر اذکار کیتا ہے 2024 دے اندر کتنیاں کہ میں رب دیاں بغاوتاں کیتیاں نے 2024 دے اندر کتنا کہ میں اللہ نو ناراض کیتا ہے پھر تیرا دل تینوں پیغام دے گا 2024 دے اندر تو 100% کامیاب ہے 2024 دے اندر تو 50% کامیاب ہے 2024 دے اندر تو 0 بٹا جناب والا ہنج کر کے کامیاب کوئی کامیاب نہیں ہنج تنہائی دے اندر بے کے محاسبہ نفس کرنا ہے اگر تینوں جناب والا جواب جنج دا ملے انج دی تیاری کر لے میرے بھائی جان اگر 2024 دے اندر تو تہجد نہیں پڑھ دا رہے 25 دا آغاز ہو گیا ہے تیری زندگی دا میری زندگی دا 1 سال اور کم ہو گیا ہے تے 25 اندر تہجد پڑھنی شروع کر دے اگر 24 اندر تو فجر نہیں پڑھ دا رہے 25 اندر فجر پڑھنی شروع کر دے 24 اندر زور اثر مغربی شاہ نہیں پڑھی تے 25 دا آغاز ہو گیا ہے نماز پڑھنی شروع کر دے 24 دے اندر جناب والا قرآن دیاں تلاوتاں نہیں کی تھیاں آگن 25 دا آغاز ہو گیا ہے اپنا محاسبہ نفس کرنا ہن قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دے 24 اندر گناہاں تو نہیں بچ دا رہا کتے غیبت والا گناہ کتے جناب والا جھوٹ والا گناہ کتے جناب والا شیطان دے آنکھیں لگ کے زنا گندہ پیا کتے کڑیاں نال گلاں گندیاں پیاں کتے چوکاں اندر کھڑے ہو کر کے جواناں نو کہن لگا چوکاں اندر کھڑے ہو کے لوکاں دیاں ماواں بہناں دیاں عزتاں تار تار کیتیاں نے میرے بھائی تو موت دے نیڑے 1 سال اور ہو گیا ہے اپنی اصلاح کر لے نمازی بن جاؤ قرآن دی تلاوت کرنے والا بن جاؤ قرآن نو ترجمے نال پڑھنا شروع کر دے اللہ اللہ گناہاں تو بچ جا نیکیاں کرنیاں شروع کر دے اللہ اللہ میرے بھائی جان پتہ نہیں دنیا نے ساڑھے نال کنی کا وفات کرنی کوئی نہیں پتہ نہیں کنی کا مولت دینی ہے کنی کا نہیں دینی مرن تو پہلا اپنے جناب گناہاں دیاں معافیاں رب کو مانگ لے محاسبہ نفس کر لے اپنے اللہ نو راضی کر کے پنجی گدار اللہ اللہ حضرت امام غزالی رحمت اللہ علیہ ہج کر کے جناب بڑی پیاری بات فرما دینے اے اللہ دے بندے تینوں کی بن گیا اللہ تعالیٰ دا باغی بن گیا تو اللہ دا ڈاری تیرے دل اندر کوئی نہیں رہ گیا جناب دروازے بند کرنا ہے پردے تھلے کر لینا ہے کنڈیاں لا لینا ہے تے دروازے بند کر کے گناہ کرنا سنیا جدرا دروازے بند کر کے گناہ کرنا ہے لوکاں تو ڈر دروازے بند کر لینا ہے اللہ تو تینوں ڈر کیوں نہیں لگدا فرما دینے ہوئے اللہ دے بندے کی ہو گیا لوکاں تو ڈر کے کنڈیاں لوندا پیا ہے دروازے بند کردہ پیا ہے پردے لٹکوں دا پیا ہے اللہ پاک عالم الغیب اللہ پاک واقف العالم اللہ تو کیوں نہیں تو ڈر دا پیا اللہ اللہ ایتھے میں ایک مثال دے کے گل سمجھانا چاہنا سیدنا یوسف علیہ السلام انجو زلیخہ نے گناہ دی دعوت دیتی سنیا جدرا جوانوں گل پلے نڑ بن لیا جے میرا ہر مسلمان پائی میری ہر مسلمان پین گل پلے نڑ بن لوے انجو سیدنا یوسف علیہ السلام نو زلیخہ نے برائی دی دعوت دیتی ہے نا گناہ دی دعوت دیتی ہے نا تی حضرت
یوسف فرمانے نے انی اخاف اللہ میں اللہ کو ڈردا پیا کاش کتے ساڈا ایمان انجدا بن جائے کاش کتے ساڈے دن انجدے بن جان کاش کتے ساڈیاں راتاں انجدیاں بن جان فرمانے نے انی اخاف اللہ میں اللہ کو ڈردا پیا بی بی گناہ نہیں کرنا چاہنا اے زلیخا نے سمجھیا اے جڑا بت میرے لاگے پہ آئے شاید دے کلو ڈردا پہ آئے زلیخا نے انج کر کے ڈبٹا جڑا گل چپایا ہے لا کے بت دیوتے سٹ دیتا ہے نا آدھی یوسف گل سن گن میں نو کج دیتا ہے نا آنا میرے نال برائیاں کر لے آنا میرے نال زنا کر لے اے گل پلے نال بن لیں سیدنا یوسف دا پیغام نوٹ فرما لے سیدنا یوسف فرمانے نے زلیخا اے تیرا رب اے تیرا رب جدے تے تو کپڑا پائے یا نہ پائے اے نہیں ویندا تے جان دیئے میرا رب کیڑا ہے اوے کنڈیاں لا کے گناہ کرن والے آؤ اوے دولت بل بوتے تے گناہ کرن والے آؤ سنی درا فرمایا میرا رب ہوئے کالی رات ہوئے کالا پتھر ہوئے اس پتھر دے اندر کالی کیڑی ہوئے فرمایا میرا رب وہ دی آواز بھی سن دے تینوں ویندہ بھی بے آئے فرمایا میں گناہ نہیں کرنا چاہنا حضرت امام غزالی فرماتے ہیں جوانہ کی ہو گیا تینو وے اللہ دے بندے کی ہو گیا تینو اللہ تو ڈر کا اللہ تو ڈردہ نہیں انج لوگاں تو ڈردہ پہ آئے اور جنہ جسم دے عظامہ نو راضی کرنے واسطے گناہ کرنا ہے کنہ نو راضی کرنے واسطے گانا سننا ہے زبان نو راضی کرنے واسطے حلال تے گرام دی تمید ختم کر دینا ہے رشوت کردہ پہ آئے سودی کاروبار کردہ پہ آئے دل نو راضی کرنے واسطے کڑیاں نو فون کردہ پہ آئے دل نو راضی کرنے واسطے زنا دے اڈیاں تے جاندہ پہ آئے جسم دے عظامہ نو راضی کرنے واسطے بغیرتی دے بے غیائی اندر زندگی بسر کردہ پہ آئے فرمایا کل قیامت والا دن ہوئے گا اے عذاب تیرے خلاف گواہی دینگے اللہ زبان نو بند کر دے گا جڑی تھے بڑی چتر چل دیئے نا اے زبان بند ہو جائے گی تیرے ہاتھ بول کر کے تیرے خلاف گواہیاں دینگے اللہ اللہ تیرے ہاتھ تیرے خلاف گواہیاں دینگے انج تیرا دل تیرے خلاف گواہیاں دے گا تیرے کان تیرے خلاف گواہیاں دینگے تیرے پیر تیریاں اکھاں تیرے خلاف گواہیاں دینگے ادھوں تو کہے گا توانو کی بن گیا میں توانو راضی کرنے واسطے سارا کچھ کردہ رہے آؤ تے جسم دے ادا کہنگے آج تمہیں جگنم چے ساڑ دی اسی بھی جگنم چے ساڑ دے آؤ اور امام غزالی فرمایا ایک طراب للناس حسابهم وهم فی غفلت مورزون اور لوگو اللہ پاک فرماندہ ہے میدان محشر دا دن بھی نیڑے آگیا ہے موت دا دن بھی نیڑے آگیا ہے قبر دا دن بھی نیڑے آگیا ہے قیامت بھی نیڑے آگئی ہے کامیاب او بندہ گوئے گا جڑا قریب والے دن دی تیاری کر لے گا جڑا تیاری نہیں کرے گا او بندہ ناکام ہو کر کے جگنم دا ایندھن بن جائے گا اللہ اللہ پھر ایک اللہ والے نے بڑی پیاری ترجمانی کی تھی ہے فرمایا اللہ اللہ آگن رب دے در تے سارنو جھکا پیچھے کم نیوڑی تیری التجا آگن رب دے در تے سارنو جھکا پیچھے کم نیوڑی تیری التجا آگن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نیونی تیری التجا اے بنگلے زمینہ تے گڑیاں نہ گوسن اے بنگلے زمینہ
تے گڈیاں نہ گوسن تے جیبا کفن نال لگیاں نہ گوسن اے بنگلے زمیناں تے گڈیاں نہ گوسن تے جیبا کفن نال لگیاں نہ گوسن تیرے بینک بیلنس نہ کرسن وفا تیرے بینک بیلنس نہ کرسن وفا پیچھے کم نہیں ہونی تیری التجا اللہ اللہ فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون اللہ پاک فرمانے نے فرمایا لوگو حساب والا دن بڑا قریب جے محاسبہ نفس کر لو زندگی اندر اپنی اصلاح کر لو جو بھی نہیں رہا تے رہنا پچی بھی تے جس طرح سال نہیں رہا ان جیسی بھی رہنا آئیے اللہ دے حضور پلٹ آؤ گناہوں تو بچ جاؤ تے نیک اعمال اللہ دے حضور دعا ہے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین